کملی والا دس کیڑا غم لگ گیا سونیا تیری جگہ میں رو لینا نبی کریم سجدے چ روئی جا رہے حضرت عمر فاروق نے جب ہمارے عرض کی تھی سونیا اٹھ تیرا فاروق آیا اٹھ کملی والے سینے لا لیں اٹھ کملی والا دس کیڑا غم لگے گیا سونیا تیری جگہ میں رو لینا نبی کریم سجدے چ روئی جا رہے سارے مدینے والے رو رہے کسے آکھیا جلدی جاؤ کو انہوں بلا کے لائے جنوں بیٹھ کے نبی نو چین آ جاندہ کوئی نبی دی بیٹی زہرہ پاک نو بلا کے لائے حضرت سلمان فارسی مدینہ طیبہ آیا عرض کی تھی سیدہ ذرا جلدی آیا جائیں نبی کریم غارج پہ روندے آنے سیدہ پردہ کر کے عورتاں دے جھرمٹے جے آ گئی آگے کارج بابا نے جب ہمارے عرض کی تھی بابا اٹھو ذرا آئی بیٹی دی آواز سن کے اٹھ کے میرے نبی بیٹی نو سینے لا لے عرض کر دیا نے بابا میرے باج گھڑی نہیں سو گزار دیں دن دن کیویں گزار لینے پھر بڑے لکھے نوجوان تشریف فرماؤ نسلہ پتران تو جاری ہوں دیا نے گھر چ 5 بیٹیاں بھی ہونا لوگ پھر بھی آکے کہنے پیر جی دعا کرو اللہ پتر دے بھائی بیٹی بھی تے اپنا خون ہے وہ بھی تے اپنی اولاد ہے پھر لوگ پتر ہی کیوں مانگ دیں میاں صاحب فرما دیں سکھ پتران دی ڈاڑی ہوندی آکھن لوگ سے آنے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے رب حبلی من الصالحین رب حبلی من لدنک ذریۃ طیبہ رب لا تذرنی فردا وانت خیر الوارثین اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے نبی بھی رب کو پتر مانگ دے کیوں کیونکہ نسلہ پتران تو جاری ہوں دیا نے بیٹی دی اولاد نسل نہیں ہوں دی بیٹے دی اولاد نسل ہوں دی یہ میں آسان کران دوترے نسل نہیں ہوں دے پترے نسل ہوں دے نے بیٹی دی اولاد اپنے باپ دی نسل ہوں دی جتھی بیٹی دی شادی کی تھی جائے آج سید نے اے تے نبی دی بیٹی دی اولاد نے کیونکہ حضور دا تے پتر ہی کوئی نہیں پھر اسی نہ سیدانوں اسی کربلا والیانوں اسی امام حسن حسین نبی دی آل کیوں کہنے ہیں اسی انہوں نسل رسول کیوں کہنے ہیں اتا علی دی نسل ہے اتا علی دی اولاد ہے اتا علی دی آل ہے اتا نبی دی بیٹی دی اولاد ہے پھر نبی دی نسل کی میں ہو گئی آئی میرا عنوان ہے ایدے کیوں میں سیدہ زہرہ پاک دی عظمت عرض کرنی ہے اِنَّا آتَيْنَا کل کوثر بھی میری دلیل ہے ابناءنا و ابناءکم بھی میری دلیل ہے پر آؤ میں تو ہنو قرآن چو 2 لطف والی آیتہ سناواں بے مرشد المقد بولیا بھی نہیں جدہ مرشد مولا علی ہے نا او بندہ بولے سبحان اللہ ہاتھ چکو میں نے پتہ لگے میں جوندے جاگ دے چی بیٹھا ہون میں جے توڑے قریبی گاؤں کی نام سے پڑھنے دے صدے چک اتھے میں تقریر کر کے آ رہے ہیں رات میں 2 ملتان تقریرہ کی تھی ہیں سارا دن طبیعت خراب سے میں ہاسپیٹل رہا ہوں توڑی خدمت بھی آدھے رہا سویرے پھر میں بڑا لمبا سفر کرنا ہے انہی سبحان اللہ دے دو میرا صبح تک گزارا ہو جاؤ یار اچھا بولو سبحان اللہ میں نے پتا تھوڑی سبحان اللہ دی عادت نہیں پر میں بھی یاد تو مجبور ہوں تقریر تو انہوں اگلی باری سنا کہ پر سبحان اللہ جو میں سکھا کے جاؤں گا انشاءاللہ او بھائی شاید لبا بیٹھا انہیں میں نے لامہ دینا کہ میرے پروگرام تے نہیں سبحان اللہ کروا جاندے ہو تو اے حال جٹا والے توڑے کو بول دے ہی نہیں میں نے علامہ نہ دلوایا جو اچھا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا وَمِن ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَىٰ وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ پروردگار نے آدم دی نسل دا ذکر فرمایا اسا داؤد نے آدم دی نسل جا پیدا فرمایا اسا سلیمان نے آدم دی نسل جا پیدا فرمایا اسا ایوب نے آدم دی نسل جا پیدا فرمایا اسا یوسف نے آدم دی نسل جا پیدا فرمایا اسا موسیٰ نے آدم دی نسل جا پیدا فرمایا اسا ہارون نے آدم دی نسل جا پیدا فرمایا آدم دی نسل دا ذکر کر دیاں فرمایا وَزَكَرِيَّا وَيَحْيَا وَعِيسَىٰ
زکریا تے یحییٰ نو عیسیٰ تے الیاس نے آدم دی نسل سے پیدا کیتا عرض کیتی آلہ سارے نبی تے آدم دی نسل نے عیسیٰ میں آدم دی نسل ہو گئے عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں آدم سارے دے باپا دادا لگ دے نے عیسیٰ دا تے نانا لگ دے نے اللہ نے فرمایا سارے نبی باپ بلو آدم دی نسل نے عیسیٰ ماں مریم بلو آدم دی نسل ہے حل جٹا والے ہوں کہ مریم دا پتر عیسیٰ اپنے نانے آدم دی نسل ہو سکتا ہے پھر فاطمہ دا حسین بھی نانے محمد دی نسل ہو سکتا جنہوں میری دلیل دی سمجھ آئی اچھا بولے سبحان اللہ عیسیٰ نانے دی نسل ہو سکتا ہے تے حسین نہیں نانے دی نسل ہو سکتا اس واسطے اسی کہنے آکے اولاد تے علی دیئے پر آل نبی دیئے میں آج اس بیٹی دا ذکر کر لگا دنیا دے سارے لوگاں دی نسل پترہ تو جاری ہوں دیئے محمد عربی دی نسل رب نے بیٹی تو جاری فرمائیے آج اس بیٹی دا ذکر کر لگا جنہوں اللہ نے قرآن چے کوثر فرمائے کوثر دے بڑے معنی مگر یہ دیتے میں آج ایک لفظ دے گفتگو کرنی ہے میں اس شہزادی کونین دا ذکر کر لگا میں اس راحت قلب مصطفیٰ دا ذکر کر لگا سیدہ طیبہ طاہرہ راکعہ ساجدہ عالمہ صابرہ حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ تعالی علیہا ورضی اللہ تعالی عنہا دا تذکرہ کرا اس سیدہ جنہ دے بارے میں پڑھیا کرنا ماؤں سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے سوچے بھی کوئی کس طرح رتبے بطول دے مالک نے دو جہان دے بچے بطول دے مالک نے دو جہان دے بچے بطول دے اور قربان کائنات ہو جاندی سی ادو سی جد حضور میں صدقے بطول دے کہندے سی جد حضور میں صدقے بطول دے فدا کی امی و ابی یا فاطمہ کہندے سی جد حضور میں صدقے بطول دے صدیقہ تے حضرت سید زہرا پاک دو میں ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں ہن میں صدے چک تقریر کر کے آ رہے ہیں اتھے بھی اے موضوع سی اتھے بھی میں حضور کہ سید کائنات دی بارگاہ اقدس دے اندر اپنی ارمغان پیش کر کے آیا جتھو اتھے چھڑ کے آیا اتھو میں شروع کرن لگا اے بیلی توڑے اتھے بھی میں نے لین واسطے گئے سن موٹر سائیکل تے اللہ تعالیٰ حاضری قبول فرمائے اما عائشہ صدیقہ تے سیدہ زہرا پاک دو میں ماں تے بیٹی کٹھیاں بیٹھیاں اما عائشہ صدیقہ ہن سوتیلی اور عمر وچ بھی حضرت سیدہ زہرا پاک 2.5 سال وڈیاں سن اما عائشہ چھوٹیاں سن عمرہ وڈیاں نہیں ہوندیاں رشتے وڈے ہوندے نے تساں کدے ویکھیا کہ ماموں چھوٹا ہوندا ہے تے بھانجا وڈا ہوندا ہے چاچا چھوٹا تے بتیجا وڈا پر عمرہ وڈیاں نہیں رشتے وڈے ہوندے نے اما عائشہ صدیقہ دی عمر مبارک سیدہ زہرا پاک نال تھوڑی سی دو میں کٹھیاں بیٹھیاں تے چودھری دی بیٹی ہوئے تے انہوں ناز ہوندہ میں چودھری دی بیٹیاں تے جڑی بیٹی محمد ربی دی ہوئے ناز آیا تے سیدہ فرما لگیاں اما جی تسی ام المومنین و مرتبہ تو ہڈا بڑا ہے پر تسی کدے میرا مقابلہ نہیں کر سکتی اما عائشہ نے فرمایا فاطمہ کیوں
فرما لگیاں تسی کسے بھی مقام تے پہنچ جاؤ پھر بھی تسی غلام دی بیٹی، میں آقا دی بیٹی، تسی مقتدی دی بیٹی، میں امام الانبیاء دی بیٹی، تسی ابو بکر صدیق دی بیٹی، میں محمد الرسول دی بیٹی. تسی کدے میرا مقابلہ نہیں کر سکدیاں. اما عائشہ بھی بڑیاں فقیہہ سن، وہ جڑی صدیق دی بیٹی ہوئے، جڑی محمد دے گھر وسدی ہوئے. آپ فرما لگیاں فاطمہ تیرا میرا کدا مقابلہ، میں غلام دی بیٹی، تو آقا دی بیٹی، میں ابو بکر دی بیٹی، تو مصطفیٰ دی بیٹی، میں مقتدی دی، تو امام الانبیاء دی، تے میرا تیرا تے مقابلہ کوئی نہیں. پر اے دنیا دیاں گلاں نے، قیامت دیاڑی لگ پتہ نہیں جانا جدو جنت جو تو علی نال جانا ہے، میں نبی نال جانا ہے. تو علی نال جانا ہے تے میں نبی نال جانا ہے. اما عائشہ دا جواب سن کے سیدہ زہرا چپ کر گئی ہوں. اما عائشہ نے دیکھیا زہرا پریشان ہے، اپنی جگہ تو اٹھ کے قریب آئی ہوں. سیدہ زہرا پاک دا متھا چومیا، سر نو سینے نہ لایا، فرماندیاں نے زہرا اتے گلاں دیاں گلاں نے جتے تیرا مقام ہے، میں راتی اٹھ کے دعاواں کرنیاں. یا اللہ مینوں عائشہ نہ بنا دا، فاطمہ دے سر دا والی بنا دیندا. محمد دی دھی دے سر دے والی بنا دیندا. او جدا وال بنن واسطے اما عائشہ صدیقہ دعاواں کرن کہ یا اللہ مینوں زہرا دے متھے دا والی بنا دیندا. کیا اس زہرا دی شانہ جنوں میرے نبی فرماون الفاطمہ بضعۃ منی، فرمایا فاطمہ ٹکڑے محمد دا ہے. تسی اچھی نہیں سبحان اللہ بولے. فاطمہ ٹکڑے محمد دا ہے. میں پھر کہنے لگا فاطمہ ٹکڑے محمد دا ہے. وہ جڑی زمین تے مٹی محمد عربی دے قدم چملے، اس مٹی دیاں تے رب قرآن چے قسمہ چکے تے جدہ متھا نبی آپ چمے، جدہ متھا نبی آپ چمے. او دیا شانہ نو کون بیان کرے. 1500 سال دی اسلام دی تاریخ علماء دا اتفاق ہے کہ آج جڑی مٹی دے ہوتے اج نبی پاک لیٹے نے نا، زمین دا ٹکڑا جنہوں قبر مصطفیٰ کیا جاندہ ہے، اس زمین دا ٹکڑا جنت نالو بھی افضل ہے تے خدا دے عرش نالو بھی افضل ہے. جنت دا ٹکڑا تے زمین دا ٹکڑا. پر جڑا زمین دا ٹکڑا جڑا وجود مصطفیٰ نہ لگ گیا، وہ جنت دے ٹکڑے نال بھی افضل ہے، پوری جنت نال بھی افضل ہے تے عرش نال بھی افضل ہے. تے حل جٹا والیو میں زمین دے ٹکڑے دی گل تے نہیں پیا کردا، میں محمد دے ٹکڑے دی گل پیا کردا. اما خدیجۃ الکبریٰ فرما دیاں جدو فاطمہ میرے شکم میں چاہی نا، فرما دیاں 9 مہینے میں اپنے وجود جو مشکت عمبر دیاں خوشبوہاں ہو دیا رہی ہیں. تائیوں سیدہ زہرہ پاک جدو دنیا تے تشریف لے آئیاں تے نبی پاک نے بیٹی نو گودی جو بٹھا کے تے بیٹی دیاں زلفاں نو سنگنا. کسے عرض کی تھی یا رسول اللہ لوگ اولاد نو چوم دینے تسی سنگ دیو. فرمایا میری بیٹی دا نام زہرہ ہے، زہرہ جنت دے پھلان دی کلی نو کہہ دینے. فرمایا میں زہرہ نو سونگنا میں نو جنت دی خوشبو آن دی ہے، میں نو جنت دی خوشبو آن دی ہے. تائیوں سائیں سردار نے آکھیا دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، دل مصطفیٰ قرار فاطمہ، اے دل مصطفیٰ دا چین تے قرار
نبیاں تے تاجدار دی غمخوار فاطمہ اور سردار جو بھی منگے نائی ترے فاطمہ تو منگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ کہ او نبی دی بیٹی زارا ہے میرے تے تمہارے سیال کوٹ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زارا جے تیرے بابے نے منع نہ کیتا ہوندا لوکی کعبے دا طواف کر دینے میں تیری قبر دا طواف کریا کرنا فرمایا جے کدے شریعت نے منع نہ کیتا ہوندا تے تہاڈیاں شاناں ویکھ کے دل کردا میں تہاڈی قبر دا طواف کراں کبھی اے حقیقت منتظر نظر آ لباس مجاز میں کہ ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں آکھیا میرا دل کردا میں تیری تربت دا طواف کراں پر کی کراں تہاڈے بابا جان دی شریعت نے منع کر دیتا ہے ایسی عظمت اور جنوں کملی والے فرماون اے فاطمہ فدا کی امی و ابی یا فاطمہ تیرے تو محمد ماں پہ قربان ہو جان وہ تو اجے بھی نہیں بولے سبحان اللہ پتہ نہیں لنگر ہے کہ نہیں توڑے واسطے ہے سچی دسو ہون سبحان اللہ بندی کے نہیں تھوڑا لنگر گروں بھی کھا کیا کرو ہے بندہ سبحان اللہ کہیں جو گا تے جدی امی نے دس کے بھیجا ہے کہ تو پلیائی کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ ہاتھ چکو میں نو پتہ لگے میں جون دے جاگ دے نبی پاک دے نوکرے جو بیٹھا میں حدیث پاک سنا کے آیا کہ نبی کریم علیہ السلام دی بارگاہ چ ایک بابا آیا انہیں عرض کی تھی یا رسول اللہ صبح بیٹی دی شادی ہے تے میری بیٹی واسطے کو تحفہ دیو صحابہ نبی کریم نے تحفے دیندے بھی سن تے حضور کو منگ کے لیندے بھی سن میں رات ملتان گیا تے ملتان والے سون حلوہ پیش کیتا جی اے ساڑے ملتان دا حلوہ ہے جی اے جدو جاؤ کو پیش کر دیں شرک پور شریف جاؤ تے اوتھے دے گلاب جامن بڑے مشہور ہیں پیش کرنگے مثال دے رہے تسی جڑا والے ٹر جاؤ اوتھے دے رس گلے بڑے مشہور ہیں تسی سیال کوٹ آ جاؤ اتھے کھیلاں دا سامان اتھے سرجیکل دا سامان دیگر کافی سوگاتا اتھے بھی موجود ہیں مختلف علاقے سرگودے چلے جاؤ تو تھوندے کنوں بڑے مشہور ہیں صحابہ کی بار بھی کی کر دے سن کہ سوگاتا نبی پاک کو لے کے ہوں دے سن کھجوراں دا پہلا پھل لگنا تے پہلا پھل حضور نو پیش کرنا ایک صحابی سن تے انہوں دا دل کرے میں حضور نو تحفہ دے تے غریب بڑے سن پیسے نہیں سن ہوندے انہوں کی کرنا ایک یہودی دی دکان تے جانا تے جڑیاں سونیاں چیزاں لگنیاں نا وہ ادھار خرید کے نبی پاک کو لا جانا تے آ کہنا جی آ تحفہ لے لو نبی پاک نے تحفہ قبول کر لینا جدو یہودی نے پیسے مانگنے تے انہوں لے کے نبی پاک کو لا جانا کہنا دے پیسے دے آجے حضور نے فرمانا میں دے کلو خرید دیا کچھ نہیں تے کہنا تحفہ نہیں جلیا حضور نے فرمانا تحفہ تو سا دیتا تے عرض کرنی یا رسول اللہ میں غریب بڑا پیسے تو سا ہی دینے نے ایک دن تحفہ لے کے آئے تے نبی کریم نے فرمایا یا عبداللہ انج نہ کریا کر ادھار خرید کے لے انہیں میں نے پیسے دینے پہن دینے میں نے ضرورت ہوئے کہ میں آپ خرید لواں گا اور رون لگ پہ تے ہاتھ جوڑ کے کہنے لگے یہ خواجہ غلام فریدی زبان چکھواتے کہنے لگے انجتا غریباں پر دل تا امیر ہے انجتا غریباں پر دل تا امیر ہے میں جو چیز دیساں او دیساں رجاتے بس ایک واری لانگا تو ساڑی ایجاتے داریاں کریساں سکاں لہاتے تے اگے کی کہندے نے پھول پان مصری تے لیچیاں مگیساں تسی سبحان اللہ گھر جا کے میں جڑیاں سوگاتاں گنوائیاں نے نا خواجہ غلام فرید دے دور چ جڑیاں سوگاتاں سن انہوں نے او گنوائیاں کہندے نے جے کملی والے کدے آویں نا تے پھول پان مشری
الائچیاں مگے ساں تے اتر غلاباں تی مل مل دھوے ساں میں جو چیز دے ساں او دے ساں رجاتے بس ایک باری لانگا تو ساڑی یہ جاتے تے خیال آیا جے کملی والے آئی گئے تے میں کتھوں دے مانگا میں تے غریب ہی بڑھا تے آپ ہی کہندے نے انجو تا غریب ہاں پر دل تا امیر ہے تے خیال آیا جے حضور آگئے تے میں دے بھی دیتا تے پھر تے آپ ہی اپنے آپ نے مخاطب کر کے تے سرکار دی بارگاہ چ عرض کر دینے سونیا دیواں گا سارا کچھ پر اے یاد رکھیو جے ایک واری تسی آگے نا تے زوری جے ویسو تے ونجن نہ ڈیسو گل پاؤ کے پلڑاؤ تے منتاں کریسو آکھیا دیواں گا سارا کچھ پر جے آگے تے میں جان کوئی نہیں جے دینا آکھیا زوری جے ویسو تے ونجن نہ ڈیسو گل پا کے پلڑا تے منتاں کریسو صحابہ نبی پاک نو تحفے دیند بھی سن تے لیند بھی سن او بابا آگیا کہنے لگا بیٹی دی شادی کو تحفہ دیو نبی پاک نے فرمایا کھجور دی ٹہنی لکے آ وہ لکے آیا فرمایا کہ شیشی لکے آ بابا شیشی لکے آیا پسینے دا قطرہ مبارک اتاریا شیشی چ بھر کے فرمایا جا جدو بیٹی دلہن بن جائے انہوں اتر نہ لگامی محمد دا پسینہ لگا دے میں نوجوانو حدیث پاک جاؤں پاپے دی بیٹی دلہن بن گئے انہیں نبی کریم دا پسینہ لگایا ہو حدیث پاک جاؤں دا دماغ دولہ بن کے آیا انہوں بھی نبی کریم دا پسینہ مبارک لگایا ہو حدیث پاک جاؤں دے انہوں دے گھر والی اشارہ کر کے لوگ کہندے نے اے بیت المطیبین اے خوشبو والیاں دا گھر علماء فرما دینے او دلہن تے دلہے جو نبی دی خوشبو نہیں ہوندی اگوں جڑی اولاد جم دی رہی او دے بچوں محمد دی خوشبو ہوندی انہاں چو جڑی اولاد پیدا ہوئی او دے چو بھی محمد دی خوشبو آوے پر گالے تھے نہیں مکی حضرت امام قسطلانی رحمت اللہ علیہ میرے نبی تو 850 سال بعد پیدا ہوئے کنے توجہ ہے میرے والے امام قسطلانی نبی کریم تو 850 سال بعد پیدا ہوئے فرماتے نے جدو میں وڈیرا ہو گیا نبی پاک تو 900 سال بعد تے میں مدینہ طیبہ گیا تے اتھے گلیاں چو موسیٰ دلہن دی نسل چو لوگ ویکھے انہاں چو عجب بھی کملی والے دی خوشبو آندی سے پر حال جٹا والے ہو گلے تھے بھی نہیں جو مکی پچھلے سال میں انگلینڈ گیا تھے اتھے میں ایک حدیث بیان کی تھی تے میرے کو حضرت پیر فیاض الحسن صاحب سلطان بہو والے وہ بیٹھے جدو کمرے کھانا کھانا باستے بیٹھے تے پیر صاحب فرما لگے آسی صاحب آج جڑی تسا گل سنائیے نا امام قسطلانی والی میں کہا جی کہنے لگے پچھلے سال میں ترکی گیا تے میں نے پتہ چلیا اس دلہن دی نسل چو کچھ لوگ ترکی رہندے نے میں انہوں نے مل کے آیا ہوں نا چو عجبی کملی والے دی خوشبو آن دی ہے وہ جنہوں نے پسینے دا قطرہ میرا ماہی بھیج دے بے وہ یار جنہوں پسینے دا قطرہ کملی والا بھیجے 1500 سال تک وہ دی نسل چو نبی دی خوشبو آوے تے جڑی ٹکڑا ہی نبی دا ہوئے پھر وہ دے چو نبی دی کنی کو خوشبو آندھی ہوگے گی تائیاں تے معاشہ صدیقہ فرما دی کہ کملی والے اللہ نے تو توڑے برگا بنائے کوئی نہیں پر فاطمہ ہے ہی توڑے برگی ٹور دیئے تینج لگ دا ٹور محمد دی بول دیئے تینج لگ دا آواز محمد دی اٹھ دیئے تینج لگ دا ادا محمد دی یہ ہے ہی توڑے برگی میرے نبی نے فرمایا آشا کیوں نہ میرے برگی لگے ٹکڑا ہی میرا ہے فرمایا جڑی ٹکڑا ہی میرا آئے تو گرامی قدر حضرات ٹکڑا ہی محمد آئے جب توجہ ہے تو ایک گل اور سنا دے وہاں حضرت امام مالک امام مدینہ اے او بابا ہے جنہیں ساری زندگی مسجد نبی چ گزاری ہے ایک حج کرن گئے نا تیرا مکہ ایک حج پوچھے ہر سال کیوں نہیں جاندے فرمایا ایک ہی حج فرض ہوندہ وہ کر آیا ان حج لی بھی مدینے تو باہر نہیں جانا کدھر موت مدینے تو باہر ہی نہ آ جاوے او امام مدینہ جنہیں ساری زندگی مدینے گزاری پر حضور دے ادب دی وجہ تو ساری زندگی پیشاب مدینے دی جو وچ نہیں کیتا مدینے دی جو چو نکل کے حرم دی حدود چو باہر جا کے پیشاب کیتا ساری زندگی مدینے گزاری آپ مسجد نبی چ ساری زندگی حدیث پاک دا سبق پڑھایا
ایک دن سبق پڑھا رہے تھے کہ نوجوان اٹھ کے پوچھا حضور ایک سوال دا جواب تے دیو مسئلہ دسو. فرمایا جی. کہنے لگا قرآن کہندا ہے کہ حضرت مریم عورتاں دی سردار ہے, حدیث پاک چاہندا ہے خدیجہ تے آسیہ عورتاں دی سردار ہے, تے ذرا فیصلہ کریو عورتاں دی سردار کون ہے؟ سیدۃ النساء العالمین کون ہے؟ آپ نے فرمایا کملی والے کہندے نے فاطمہ محمد دا ٹکڑا ہے. فرمایا تو عورتاں دی گل کرنا ہے, میں تو کسی مرد نو بھی محمد دے ٹکڑے دے برابر نہیں سمجھدا. فرمایا میں تے کسے مرد نو بھی محمد دے ٹکڑے دے برابر نہیں سمجھدا. اے دا فیصلہ علامہ محمد اقبال نے کیتا, کلندر سیالکوٹی نے کیتا. اجازت ہوئے تے پڑھا. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. ویسے آیا میں تو اڈے پنڈ پہلی بار غالباً, دوسری بار آیا, دوسری بار آیا تے مینوں 26 سال ہو گئے نے خطابت کر دیا. تے 26 سالاں چ میں یہ غور کیتا اپنے تجربے دی بنیاد تے کہ تواڈے پنڈ سلوک بڑا ہے. کیونکہ جنی واری کہنا نا سبحان اللہ کو ایک واری اگلے بول دینے تے ایک واری پچھلے بول دینے, یہ انہاں دا سا کڈان دینے انہاں دا سا کڈان دینے ہیں. تے اللہ تواڈا سلوک سلامت رکھے. میں تانوں لڑان نہیں آیا, مینوں سلوک نہ سبحان اللہ بول کے وکھاؤ. نال دے بیلی دا بھی ہاتھ چکو تو جگا کے بولو سبحان اللہ. اقبال فرماتے نے قرآن کے اندر مریم عورتاں دی سردارے پر وجہ کی ہے, وجہ اے وے کہ وہ عیسیٰ دی ماں ہے. یہ مطلب ہے مریم دے کول ایک فضیلت کہ عیسیٰ دی ماں ہے. آپ فرماتے نے آؤ ذرا زہرہ پاک دی فضیلت ویکھی ہے. فرماتے نے پہلی فضیلت کی ہے, پڑھا علامہ اقبال فرماتے نے پہلی فضیلت ہے بے نور چشمے رحمت نور چشمے رحمت للعالمین. آؤ امام اولین و آخرین. فرما دینے پہلی فضیلت میں رحمت للعالمین دیا اکھاں دا نور تے بیٹھی ہے. فرما دینے دوسری فضیلت ہے پانوے تاجدار حل عطا مرتضی مشکل کشا شیر خدا. فرما دینے دوسری فضیلت ہے علی المرتضی شیر خدا دی زوجہ محترمان. فرما دینے تیسری فضیلت ہے کہ مادر مرکز پرکار اور مادر قافلہ سالار جنہاں نے تواڈے چوں میٹرک دے پیپر زندگی چ دتے انہاں نوں پتہ ہے تواڈے بیگ تے بستے دے اندر ایک جیومیٹری ہوندی سی. اچھا توجہ ہے. وہ جیومیٹری جڑی تواڈے بیگ وچ ہوندی سی نا او دے وچ ایک پرکار ہوندی سی. اس پرکار دیاں دو نوکاں دو کونے ہوندے سن, ایک رکھ کے تے دوسری چ پینسل لگا کے تے اے اس طرح گھمائیدا سی تے دائرہ لگ جاندا سی. وہ جڑا دائرہ لگائی دا سی نا اس دائرے دے درمیان چ ایک نقطہ بن جاندا سی جدے ارد گرد سارا دائرہ گھومدا سی. وہ جڑا نقطہ ہے اس دائرے دا مرکز دے درمیان ہوندا ہے. اقبال فرماتے نے مادر مرکز پرکار عشق. فرماتے نے وہ جڑا عشق دی پرکار دے نال دائرہ بندا ہے نا اس دائرے دے درمیان جڑا ایک نقطہ تے مرکز ہوندا ہے نا. فرماتے نے جڑا عشق دی پرکار دے نال عشق دا دائرہ بندا ہے اس دائرے دا درمیان تے دا مرکز حسین ہے تو اس حسین دی ماں فاطمہ ہے. ویکھ اقبال دا تخیل ویکھ.
فرماتے ہیں مادر مرکز پرکار عشق، عشق دی پرکار دا جڑا مرکز ہے نا وہ حسین ہے، تے حسین دی ماں فاطمہ ہے۔ فرماتے ہیں مادر قافلہ سالار عشق، فرماتے ہیں جڑا عاشقاں دا قافلہ ہے نا او دا سالار تے سردار حسین ہے تے اس حسین دی ماں فاطمہ ہے۔ فرماتے ہیں ویکھ تین فضیلتاں نے زہرا پاک کو، عیسیٰ دی ماں مریم کول ایک فضیلت ہے تے او عورتاں دی سردار ہے، تے جدے کول تین فضیلتاں نے فرماتے ہیں اوہ سیدۃ النساء العالمین، سارے عالمین دی عورتاں دی سردار ہے۔ تو گرامی قدر حضرات، رسول عربی دا دل دا چین، میرے نبی دیاں اکھاں دا نور، کونین دے والی دا بیٹی نہ پیار کو جو بکھرا سی تو بیٹی دا بابا نال پیار کو جو بکھرا سی، ایسا پیار، ایسا پیار۔ حضرت علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ انیس الجلی سے جو لکھ دینے کہ ایک دن جبریل نبی کریم علیہ السلام کو لکھ وحی لے کے آئے تھے، عرض کی تھی وَإِن مِّنْكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَقْضِيًّا۔ عرض کی تھی یا رسول اللہ، اللہ فرما دے کہ قیامت نو سارے پل صراط تو گزرنا ہی پوے گا، امیر ہوئے، غریب ہوئے، فقیر ہوئے، بادشاہ ہوئے، نیک ہوئے، بد ہوئے، کافر ہوئے، مسلمان، ہر ایک نے پل صراط تو گزرنا ہے۔ اے جویں تساں اے دریائے توی دے تے پل بنایا، کیوں کہ بجوات دا علاقے دا رابطہ سیالکوٹ نال ہو جائے، پل رابطے لی ہوندے نے۔ اس طرح قیامت نو دوزخ دے اوپر ایک پل رکھیا جاوے گا، وہ پل بال نالو باریک، تلوار تے بلیڈ نالو تیز ہوئے گا۔ جنتی تے انج گزر جاون گے، سامنے جنت ہوئے گی، انج گزرن گے جویں اکھ جھپکی تے او گزر گئے، پر گناہگار کٹ کٹ کے دوزخ چ ڈگ جان گے۔ آج جو آیت آئی تے میرے نبی نے تے امت دا بگ پہلے بڑا غم سی، پر آیت آئی تے نبی پاک دن بھی رونا تے رات بھی رونا، امت دا کی بن سی۔ تسی حج تے چلے ہو یا عمرے تے؟ حج تے جا رہے ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ۔ میں مبارکباد تے ہدیہ تبریک پیش کرنا، پچھلے سال میں حج کرن گیا نا، میرے نال دوست ایک میرے حاجی صاحب وہ مدینہ شریف رہندے نے، مینوں کہنے لگے آسی صاحب آؤ ایک زیارت کرا کے لیا۔ میدان خندق دے قریب ایک پیچھے پہاڑی چھوٹی ساری، اس پہاڑی دے وچ ایک چھوٹی جی غار، اس غار وچ مینوں لے گئے تے کہنے لگے تھے 2 نفل پڑھو۔ میں پوچھا یہ غار کیڑی؟ کہنے لگے آسی صاحب مدینے چ انہوں غار توبہ بھی کہندے نے تے غار انہوں حضور دی امت تے غم وچ جڑے نبی پاک نے آنسو بہائے نا، یہ او غار ہے، انہوں غار توبہ کہندے نے، غار سجدہ بھی کیا جاندے۔ کہنے لگے آسی صاحب اس غار وچ 2 نفل پڑھو۔ میں جدو سجدے چ گیا تے مینوں خیال آیا واہ مدینے دے تاجدارا، کدی منگیاں دعاواں سی یاراں دے وچ، کدے روندا رہیا جا کے غاراں دے وچ، زندگی ساری سونا نبی مصطفیٰ ساڑی بخشش لے رب نو مناؤندہ رہا۔ میں غار دی زیارت کر کے نبی پاک تے اگے بڑا روندے سن، پر جدو آیت آئی نا، نبی کریم مدینہ چو نکلے، گلی چو بازار تے بازار چو جنگل تے جنگل تو پہاڑ تے پہاڑ دی اس غارے چو چلے گئے، سجدے چو سر رکھیا تے دنے بھی رو رہے تے رات بھی رو رہے، رب سلم امتی رب حبلی امتی والی دعا ہو رہی۔ ادھر مدینہ طیبہ چ 1 دن گزرے، 2 دن گزرے، 3 دن گزرے، اس صحابہ جنہ ایک پل کدے یار بجو نہیں سی گزاریا۔ آج 3 دن گزرے کہ حضور نظر ہی نہیں آ رہے۔ نبی کریم علیہ السلام دے صحابی حضرت ابو ہریرہ نبی پاک دے سامنے بیٹھے رہندے سن۔ اب میرے ول ویکھو، میرے مجدد پاک حضرت شیخ احمد سرہندی، حضرت مجدد الفسانی رضی اللہ تعالیٰ دے خلیفہ مجاد، حضرت شیخ بدر الدین سرہندی رحمت اللہ علیہ اپنی کتاب حضرات القدس دے اندر لکھ دینے، ایک دن نبی پاک نے بلایا، کیوں ابو ہریرہ اے میرے ول ویکھو، انج کر کے حضور نے ویکھ دے سن۔ ٹک ٹکی لا کے رہتے حضور وال ویکھ دے رہے۔ نبی پاک نے ایک دن بلایا، قریب آئے، حضور نے فرمایا ابو ہریرہ روز ملن نہ آیا کر، اور جدو محبوب بھی کہہ دے وے روز ملن نہ آیا کر، ایک دن چھوڑ کے آیا کر۔ حکم دے غلام سن، بولن دی جائی کوئی نہیں، اٹھ کے ٹر پہ، کہنے لگے جی سونیا۔ ایک دن نبی پاک خطبہ دے رہے جمعہ دا تے چند صحابہ کھڑے سن، حضور نے فرمایا جڑا جتھے کھڑا ہے اتھے بیٹھ جائے، سارے بیٹھ گئے۔
حضرت عبداللہ بن مسعود جب مسجد دی گلی وچ آ رہے سن انہاں دے کناں چ اوتھے حضور دی آواز گئی جڑا جتھے کھڑا اوتھے بیٹھ جے او اوتھے ہی بیٹھ گئے کسے آ کے عرض کی یا رسول اللہ عبداللہ بن مسعود گلی چ بیٹھے نے حضور نے فرمایا بلا کے لیو وہ آئے تے نبی کریم نے فرمایا گلی چ کیوں بیٹھے انہاں آکھیا یا رسول اللہ تساں آپ ہی تے آکھیا جڑا جتھے کھلوتا بیٹھ جائے فرمایا میں تینوں تے نہیں آکھیا میں تے انہاں نوں آکھیا جڑے تے کھڑے سن او اوتھے جتیاں چ بہن لگے میرے نبی فرمایا ہن پہلی صافے چ وہ پہلی صافے چاہ کے بیٹھے ترد کی تھی اتھے کیوں بٹھایا جائے فرمایا دنیا نو دسنا چاہنا جڑا محمد دے آنکھیں لگ جائے نا پچھے نہیں رہندا پھر اس آرے تو اگے ہو کے لگا پھردا ہے وہ یار دے حکم دے غلام سن فرمایا روز ملن نہ آیا کر ابو ہریرہ عرض کی جی ٹھیک ہے اٹھ کے تو ٹر پہ اے جی اے مسجد اے ستون نہیں توڑا اے پلر اے جی ممبر تو لے کے تے حضور دی مسجد اے جی ایک پلر سی وہ پتھر دا نہیں سی وہ کھجور دا تنا سی جنہوں استن حنانہ کہندے نے حضرت ابو ہریرہ او دے تک پہنچے تے او دے اوپر تو ہو کے تے مڑ واپس آ گئے واپس آ کے ہاتھ جوڑ کے کہندے نے کملی والے آ تیرے باج ایک دن نہیں رہا جانا تیرے باج ایک دن نہیں رہا جانا وہ جڑے ایتھو لے کے اوتھے تک یار دی جدائی نہیں سہندے جدو 3 دن گزرے ہون گے انہوں نے کی بنیا ہوئے کملی والے غار چلو رہے صحابہ مسجد نبی چلو رہے ایک دوسرے دا چہرہ وے کہ نبی دا ممبر خالی نظری ہوندہ تے چیخا مار کے روندے نے آخر حضرت ابو ہریرہ فرماتے نے میں خیال آیا میں نبی نو ڈھونڈ کے نہ لے کے آواں فرماتے نے میں روندہ روندہ مسجد نبی چو نکلیا تے گلی بازار تے جنگل اچ پہنچیا تے ویکھیا تے آوازاں دے رہے یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قولنا اننا فی بحر ہم مغرقن خود یدنا سہل لنا اشکالنا آسان کر کے عرض کراتے ویکھیا تے کہ آجڑی بکریاں پہچارے آجڑی دے قریب آکے فرماتے نے آجڑیا کدھر میرا نبی ویکھے آئی وہ بکریاں چارن وال کہنے لگا میں نو داسا تیرا نبی کون ہے وہ ہے کہ میں دائے میں تینو دسا میں ان ویکھے کہ نہیں فرمایا او دے ورگا کوئی ہووے تے دسا ہی میں دائے او تے بس آپ ہی اپنے ورگے کہنے لگا کچھ تے دسنا تیرا نبی کی میں دائے فرمایا آؤ پھر میں تینو دسا میرا نبی کی میں دائے آپ نے رشاد فرمایا تو میرا محبوب نہیں ڈیٹھا جنہوں بیخ کے چنے شرما وے ادھی راتی دن چڑھ جاوے جیو مکھ تو نکاب ہٹا وے بجلی ڈردی لشک نہ مارے مطلب بے ادبی ہو جا دے جیو پاوے ہتھ پھلاں وچے ہتھ پھلاں وچے رل جا وے جیو کھولے بل زلفاں دے کہ راہی راہ بھول جاوے توبہ ڈا حسن مہیدہ جدی جھال نہ جھلی جاوے آزم ڈا سہنا ماہی سانو کدھر نظر نیا وے اجڑی کہنے لگا جے تیرا ماہی ایڈا سونے تے میں نہیں ویکھیا اجڑی ٹر پیا ویکھیا تے حضرت ابو ہریرہ دوڑ دے جنگل وال جا رہے تے نالے یا رسول اللہ کہتے جا رہے اچانک آجڑی آواز دے کے کہنے لگا وہ جان والے آدھرہ میری گل سن جاؤ
آپ قریب آئے تھے، کہنے لگا نبی تے تیرا نہیں ویکھیا پر اج 3 دن گزرے بڑا عجیب منظر ویکھ رہا۔ فرق مایا کی منظر؟ کہنے لگا او سامنے کا غار ہے، اس غار چو کسے دے رون دی آواز آندی ہے۔ آج 3 دن گزرے میریاں بکیاں نے آن کچھ کھاندیاں نہ پیندیاں نے، غار دے منہ اگے منہ رکھ کے وہ بھی روئی جاندیاں نے۔ ابو ہریرہ فرمان لگے اجریا غار چو آوازاں کی آندیاں نے؟ کہنے لگا آواز ہی کوئی ہوندی ہے، رب حبلی امتی رب حبلی امتی رب حبلی امتی۔ فرمایا ہوتے میرا ہی نبی ہے جڑا امت ایک ہمیں چروئی جا رہے، دوڑ کے غارے چاہے بکھا نبی پاک سجدے چرو رہے، حضور دے آنسوانا غار دی زمین تار ہو گئی۔ حضرت ابو ہریرہ نے جفا ماریا، کہنے تک دی کملی والیا اٹھ، کملی والے مدینہ دیا گلیاں سوجیاں ہو گئیاں، کملی والیا غلاماں دے کلے جے پھٹ جانے میرے آقا سجدے چے روئی جا رہے۔ نوجوانو حضرت ابو ہریرہ فرماندے نے میں روندہ مدینے آیا، مدینے آکے فرماندے لوگوں جلدی جاؤ کملی والے غار جھے روندے نے، سارے مدینے والیاں دیاں دوڑن لگے گئی آؤ۔ حضرت ابو بکر صدیق آگے جفا مارے آؤ، عرض کی دی کملی والی آؤ، اٹھ تیرا صدیق آیا آئی، اٹھ کملی والا دس کیڑا غم لگ گیا آئی، سونیا تیری جگہ میں رو لینا، نبی کریم سجدے چ روئی جا رہے۔ حضرت عمر فاروق نے جفا مارے آؤ، عرض کی دی سونیا اٹھ تیرا فاروق آیا آئی، اٹھ کملی والے سینے لالے، اٹھ کملی والے دس کیڑا غم لگے گئے آئی، سونیا تیری جگہ میں رو لینا، نبی کریم سجدے چ روئی جا رہے، سارے مدینے والے رو رہے۔ کسے آکھیا جلدی جاؤ کو انہوں بلا کے لائے، جنوں بیٹھ کے نبی نو چین آ جاندہ ہے، کوئی نبی دی بیٹی زہرا پاک نو بلا کے لائے، حضرت سلمان فارسی مدینہ طیبہ آیا ہے، عرض کی تھی سیدہ ذرا جلدی آیا جائیں، نبی کریم غارج پہ روندے آنے، سیدہ پردہ کر کے عورتاں دے جھرمٹے جے آ گئی آگے غارج بابا نو جفا مارے عرض کی تھی بابا اٹھو ذرا آئی ہے، بیٹی دی آواز سن کے اٹھ کے میرے نبی بیٹی نو سینے لا لے آؤ، عرض کر دیا نے بابا میرے باج گھڑی نہیں سو گزار دیں، دن کیویں گزار لینے، فرمایا بیٹی قرآن دی آیت آئی، اللہ نے رشاد فرمایا وَإِن مِّنْكُمْ إِلَّا بَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا، اللہ فرماتا سارے نہ پل سے رات گزرنا پوے گا، میں رونا امت کی بنے گا، گناہ دیا پنڈا چکے پل سے رات کی میں گزرنگے، بیٹی باپ دے سینے لگے گئی، کہنے لگی بابا بیٹیاں کنو باپ روندے نہیں ویکھے جاندے، عرض کی تھی بابا رووانا میں رب نہ لیا پئی گل کر لینی، سینے لگے بابا دے فرما دیاں نے، ابو بکر جی میرے بابا روندے نے، دسو قیامت نو میرے بابا لکھی کر گئے، فرمایا سیدہ وعدہ کرنا وہاں اس ویلے تک جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت دے بڑے رے پل صراط نہ گزر جان، فرما دیا نے مولا علی دسو میرے بابا لکھی کرو گے، فرمایا فاطمہ وعدہ کرنا وہاں اس ویلے تک جنت نہیں جاواں گا جب تک نبی دی امت نوجوان پل صراط نہ گزر جان، فرما لگیا وے میرے پتروں دے تو سونا نے لکھی کرو گے، عرض کی تھی امی وعدہ کرنے آئے اس ویلے تک جنت نہیں جاواں گے جب تک امت بچے پل صراط نہ گزر جان، سینے لگ کے کہنے لگیا بابا وعدہ کرنی آؤ اس ویلے تک جنت نہیں جاواں گی جب تک امتیاں اور تک پل صراط نہ گزر جان، میرے آقا بھی رو رہے، مدینے والے بھی رو رہے، سیدہ بھی رو رہی ہیں، جبریل بھی روندے آگے، عرض کی تھی کملی والی آؤ، اللہ فرماندا بیٹی نو چپ کرا لو، ساڑے کلوں زارہ روندی نہیں بیٹھی جاندی، قیامت نو جی میں تواڈی بیٹی
آکھے گی اسی اویں کر لواں قیامت نو جی میں حسین دی امی کہے گی اسی اویں کر لواں گے یہ مطلب ہے قیامت دے سارے فیصلے رسول اللہ تو انہاں دی بیٹی دے کہنتے ہو جاون گے میری ملت دے نوجوانوں ایک کائنات حضور دیو شہزادی جنہاں نے سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم انج پیار کیتا کہ کائنات دیاں بیٹیاں دی تے کائنات دیاں ساریاں دی گھراں دی رونق دی قدر رہ گئی انہاں دی حیا رہ گئی ایسا پیار اس باپ تے بیٹی نے ایک دوسرے نہ کیتا وقت زیادہ ہو گیا میں دعا گو اللہ میری توڑی حاضری نو قبول فرمائے امجد صاحب اور انہاں دی ساری ٹیم جی اچھا میں پڑھ لو جی آخر تے کہندے نے او حضرت مولانا غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ نے حضور دا حسن بیان کیتا جنہوں چٹھی کہندے نے حضرت مولانا غلام رسول عالم پوری دی وہ کہندے نے وہ سنا دے ماں اے بندے تھوڑے بولے نے نہیں تو میں سنا دے نہیں سی بولو پھر نہیں تسی ایٹریکٹر بچے نہ رابطہ کرو میں حاضر ہوں ہمیشہ آواں گا حضرت مولانا غلام رسول عالم پوری نا حج کرن گئے توجہ ہے حج کرن گئے تے مدینہ طیبہ نہ گئے حج کر کے واپس آ گئے رستے دے اندر نبی پاک خواب وچ ملے تے حضور نے فرمایا غلام رسول دا غلام ہو کے تے رسول نو ملن ہی نہیں آیا حضور نے فرمایا من حج ولم یزرنی فقط جفانی فرمایا جڑا حج کر کے محمد نو ملن نہ آوے محمد نہ بے وفائی کر چلے آئے مولانا غلام رسول عالم پوری نو حضور خواب وچ ملے تے فرمایا میں نو مدینے ملن نہیں آنا حج کر کے ٹر چلے خواب وچ جدو جاگ گئی تے اٹھے تے کدے ریگستان چ دائیں دوڑ دنے کدے بائیں دوڑ دنے کہندے نے کملی والے میں آ رہا رستے چ آجڑی ملیا تے انہوں کہندے نے او آجڑیا او دسو میرے محبوب کتھے وسد ہے او دیس کتھے وے او وطن کتھے وے ایک بڑی لمبی چٹھی ہے مولانا غلام رسول عالم پوری دی میرے والد صاحب خطیب پاکستان حضرت علامہ مفتی محمد لطیف حسی رحمت اللہ پڑھ دے ہوندے سن وگے لو تے ہاڑ دا اتو مہینہ اجے 5 منزلہ اتھوں مدینہ وہ بڑی لمبی پڑھ دے سن مگر او دے چیک نا انہوں نے جدو آجڑی نے پوچھا نا تیرا محبوب کون ہے تے تعارف کی کرایا آپ فرمان لگے او دیتا تو موتیاں دیاں نہ لڑیاں او دے راما وچ ہورا رین کھڑیاں تے اکھاں وچ قدرتی سر میں دلانو انج کٹ دی جیویں کٹاری جگر دل بندی امائی آمینہ دا تے بابل ہے او پیاری فاطمہ دا کدی پیچھے نہ یوسف شامی دے پینڈی سرو ننگی آؤندی بیچے مدینے آئے جتھے بس دے میرے آئے عربی نگینے مدینے شہر دے والا خدا دے عرش تے جاویں